مدبرا وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت میں پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي لسان صدق في الآخرين ذکر زہرا سے شرافت کا شعور آتا ہے اب ذکر زہرا سے شرافت کا شعور آتا ہے ذکر زہرا سے شرافت کا شعور آتا ہے کما اگلا جملہ وہ اسم زہرا سے محمد کا سرور آتا ہے اسم زہرا سے محمد کا سرور آتا ہے کچھ بھی کہہ دے چلو ذرا مزہ بڑھ جائے گا اسم زہرا سے محمد کا سرور آتا ہے اور کون سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا جس کے بابا کے اشاروں پہ قمر چلتا ہے نہیں میرا خیال ہے آج ذکر سنن دا موڈ لگدا نہیں ہوتی آواز سے سبحان اللہ جس کے بابا کے اشاروں پہ آباد رہیے قمر چلتا ہے اور جس کے بابا کے سپاہوں پہ شجر پلتا ہے اور توجہ کرنا جس کے بابا کی اطاعت کا صلہ ملتا ہے بابا جی قرآن پہ لفظ لینا حضور دی اطاعت اللہ دا حکم ہے کون جیڑا حضور دی اطاعت کرے گا اللہ انہوں اجر عطا فرمائے گا تے شاعر کہندا ہے کہ جس کے بابا کی اطاعت کا صلہ ملتا ہے تے صرف صلہ ہی نہیں اور کی ملتا ہے جس کے بابا کے توسط سے خدا ملتا ہے جس کے بابا کے توسط سے خدا ملتا ہے اور کون سیدہ فاطمہ الزہرا جس کا فرزند
جس کا فرزند شہادت کے ترانے بانٹے، جس کا فرزند شہادت کے ترانے بانٹے، اور جس کا سرتاج ولایت کے خزانے بانٹے۔ کیا بات ہے کہ بلا جڑے محظوظ ہو رہے ہو تو انو دو ہاتھاں نال سلام ہے، اچھی کہہ دیو ذرا، جس کا سرتاج ولایت کے خزانے بانٹے، اور جس کے بیٹوں کے، جس کے، بابا جی غور کرنا، جس کے بیٹوں کے لیے سجدوں میں طولا جائے، طول کے نو کہندے نے یعنی طویل ہو جانا، سجدہ طویل ہو جانا، کیدے واسطے ہویا ہے؟ زہرا کریمہ دی اولاد حضرت امام حسن تے حسین واسطے ہویا۔ وہ جس کے بیٹوں کے لیے سجدوں میں طولا جائے، نہیں، جس کے بیٹوں کی سواری میں رسول آ جائے، جس کے بیٹوں کی سواری میں رسول آ جائے، ذکر زہرا سے شرافت کا شعور آتا ہے، اسم زہرا سے محمد کا سرور آتا ہے۔ واجب الاحترام معزز حاضرین، محترم سامعین، ماہ رمضان المبارک دی اور ماہ رمضان المبارک دے پہلے جمعے دی آپ احباب کو میرے بندوں بہت مبارک ہوئے۔ اللہ سے وہ حبیب دا بڑا کرم ہے کہ انہیں زندگی دے اندر پھر ایک مرتبہ شان میں مبارک سعادت عطا فرمائیاں۔ اللہ تعالیٰ اور میں زندگی دے اندر بار بار اس سعادت ویکھنیاں نصیب فرمائے، آمین کہہ لو سارے۔ بابا جی اس مہینے دی 3 تاریخ کسی تعارف دی محتاج نہیں، حضور علیہ الصلوۃ والسلام دیاں عزت مآب، عفت مآب 4 شہزادیاں، انہاں وچوں سب کو چھوٹی شہزادی نہیں بولے، انہاں وچوں سب کو لاڈلی شہزادی، جگر گوشہ مصطفیٰ، زوجہ علی المرتضیٰ، مادر حسنین، مالکہ ملوین، نبی دے دل دا چین، حضرت سیدۃ النساء، سیدۃ النساء العالمین، حضرت سیدہ فاطمہ الزہراء صلاۃ اللہ وسلام اللہ علیہا۔ آپ دا یوم وصال 3 رمضان شریف نوں ہے، اور ساڈے اکابرین دا بھی یہ طریقہ رہا ہے کہ رمضان المبارک دا پہلا جمعہ حضرت سیدہ زہرا کریمہ دے فضائل تے رمضان دا آخری یعنی جمعہ الوداع حضرت مولا علی دے فضائل تے۔ اور میں پچھلے جمعے اعلان بھی کیتا سی کہ آئندہ جمعے حضرت بی بی زہرا کریمہ دا ذکر ہوئے گا، چنانچہ وعدہ وفا کردیا ہویا اور اپنے اکابرین دی اس روایت کو برقرار رکھدے ہویا اج دی تقریر وچ اسی انشاءاللہ حضرت بی بی زہرا کریمہ دے ذکر نال اپنی چوڑیاں نوں بھر کے لے کے جاواں گے۔ اونچی آواز نال فرما دیو سبحان اللہ۔ اس عنوان نوں بیان کرن واسطے قرآن کریم دی مشہور و معروف آیت کریمہ جیڑی زبان زدے عام ہے،
مسلمانوں کے تقریباً بچے بچے نوں یہ آیت یاد ہوتی ہے، وہ انتخاب کیتا ہے۔ میں آیت پڑھن لگیا ہے کہ توجہ میرے وال رکھنا، اللہ دا پیارا کلام 22واں سپارہ سورۃ الاحزاب دی آیت نمبر 35 یعنی 35 کا کچھ حصہ محبت نال کہہ دیو سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تے اے ہوئی چاہتا ہے، توجہ کرنا، اللہ تے اے ہوئی چاہتا ہے، اللہ دی مرضی اے ہوئی ہے، اللہ دی منشا اے ہوئی ہے، رب دا ارادہ تے اے ہوئی ہے۔ اہل البیت، اے بابا جی اہل البیت کینوں کہندے نے؟ اہل والے تے بیت گھر یعنی گھر والے، لیکن قبلہ اے ٹرم اور اے اصطلاح اے لفظ اے خاص ہے میرے نبی دے گھر والے واسطے، میرے نبی دے گھر والے۔ اللہ فرماندا ہے اللہ دا تے ارادہ اے ہوئی ہے اے نبی دے گھر والے ہو، ہر قسم دی گندگی، ہر قسم دا رجس، ہر قسم دی پلیدی، ہر قسم دی ناپاکی تواڈے قدماں تو دور کر دے وے، وَيُطَہِّرَکُمْ تَطْہِیرًا، تے تانوں خوب ستھرا کر دے وے، خوب پاک کر دے وے، خوب صاف کر دے وے۔ میں صدقے جاواں اس آیت دے اندر اللہ تعالیٰ نے حضور علیہ السلام دے اہل بیت دیاں شاناں نو بیان کیتا ہے۔ تے بابا جی حضرت بی بی زہرا کریمہ کون نے؟ وہ بھی تے حضور دی اہل بیت وچوں ہی نے نا۔ میں صدقے جاواں اوے کی مقام ہے حضرت بی بی زہرا کریمہ دا حضور دی اہل بیت دے اندر، ایک اچھوتا مقام، ایک نرالا مقام رکھ دیاں نے حضرت بی بی سیدہ زہرا کریمہ۔ میں حدیث پڑھ کے سناواں گا اور میں قربان جاواں، حضرت اسامہ بن زید روایت کردے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا احب اہلی الی فاطمہ، فرمایا ویسے تے مینوں اپنے اہل بیت جنی بھی ہے ساریاں نال محبت ہے، ساریاں نال پیار ہے، پر فرمایا انہاں ساریاں جو سب تو زیادہ احب میری بیٹی فاطمہ دے۔ ہن قبلہ بابا جی اے احب میں لفظ بولیا، حضور نے فرمایا احب تے میں بھی حضور دا لفظ ہی بول دیتا، لیکن قبلہ تانوں پتہ ہی نہیں لگیا میں کی کہہ گیا ہے۔ احب کینوں کہندے نے؟ اے اصل لفظ احبب یہ تحلیل کر کے پڑھیا جاندا ہے احب بر وزن اکبر، بر وزن اسعد، بر وزن اجمل۔ او قبلہ ہن میں تانوں سمجھان لگیا تے انشاءاللہ جنوں سمجھ آئی انہوں سمجھ نہیں آئے گی، نال انہوں مزہ بھی بڑا آئے گا۔ میں صدقے جاواں ایک لفظ ہوندا ہے اے بندہ وڈا ہوئے نا، وڈا انہوں کہندے نے کبیر، اے وڈا ہے، توجہ رکھنا، ایک کبیر وڈا ہے تے بابا جی کبیر وچوں اکبر افعلو دے وزن تے اکبر، کبیر سے اکبر یعنی اے وڈا ہے تے اکبر جڑا ساریاں نوں وڈا ہے۔ کیا بات ہے؟ ایک ہے جمیل سونا جمال والا تے جمیل وچوں افضل و تفضیل والا سیگا ہے اجمل ساریاں نوں وڈا جمال والا، ایک ہے حسین سونا اے دے وچوں احسن سب تو وڈا سونا، اے افضل و تفضیل دے سیگے نے۔ قبلہ جے اے سیگا سمجھ آیا ہے تے ہن میں تانوں دسن لگیا ہے جویں کبیر وچوں اکبر ساریاں نوں وڈا، ایویں حبیب وہ جہدے نال محبت کیتی جائے، جہدے نال پیار کیتا جائے، بابا جی حبیب وچوں احب او بندہ جہدے نال ساریاں تو زیادہ ود کے پیار کیتا جائے۔ حضور نے فرمایا احب اہلی الی فاطمہ، او ویسے تے سارے اہل بیت نال مینوں محبت ہے، پر ساریاں نو ود کے اوے مینوں اپنی بیٹی زہرا کریمہ نال لاڈ بھی
بھی ہے تے محبت بھی ہے تے پیار بھی ہے۔ میں صدقے جاواں اوے اللہ تعالی نے آیتاں نازل کیتیاں جے اندر بابا جی حضور دی اہل بیت دی شان بیان کیتی تے حضور نے اہل بیت وچوں کڈ کے علیحدہ حضور نے دسیا مینوں اہل بیت وچوں سارے نوں زیادہ پیاری فاطمہ الزہرا ہے۔ ہن جے میں انج کہاں تے غلط تے نہیں ہوئے گا کہ اللہ نے نیلے فلک والوں خاکی دھرتی وال اہل بیت دیاں شاناں بھیجیاں، کی مطلب؟ یعنی اللہ نے زہرا کریمہ دی شان سے قرآن دی آیتاں نازل کیتیاں۔ میں صدقے جاواں کوئی کنج بیان کرے شان آل رسول دیا۔ کیوں نہ پڑھنا ہے شعر کے؟ چلیے آگے، میں کہنا ذرا ذوق پیدا ہوئے گا، پڑھ لئیے شعر۔ میں صدقے جاواں تسی بھی کہہ دیو کوئی کنج بیان کرے شان آل رسول۔ سبحان اللہ، روزے لگے نے سارے نو قبلہ میں روزہ رکھ کے ایک تقریر کر کے آئے تے دوسری تواڈے سامنے کر رہے ہیں، یہ تھکنا تے مینوں چاہیدا ہے۔ اور قبلہ زہرا کریمہ دا ذکر تھکان والا نہیں، تھکاوٹاں دور کرنے والا ہے۔ میرے نال مل کے پڑھ لو کوئی کنج بیان کرے شان آل رسول۔ بھئی کوئی کنج بیان کرے شان آل رسول دیا، کوئی واضح قرآن کرے شان آل رسول دیا، تاجدار ختم نبوت۔ یہ نعرہ ویسے میں اگے چل کے مارنا سی، پر تواڈے تے جڑی نیند تاری ہوئی ہے نا، اس نیند نو اڑان واسطے میں نعرہ ماریا ہے کہ بلا چکو ہاں دونی باواں تے مل کے کہہ دیو تاجدار ختم نبوت۔ قبلہ زہرا کریمہ دا قبلہ ذکر ہے، ذرا جاگ کے بیٹھو تے مزہ آئے گا۔ میں صدقے جاواں کوئی گھٹ کوئی نہیں کر سکدا نادان ظہیر احمد، گھٹ کوئی نہیں کر سکدا نادان ظہیر احمد، اچیاں رحمان کرے شان آل رسول دیا۔ میں صدقے جاواں آباد رہیے قبلہ، میں قربان جاواں قبلہ۔ چلیے اگے، حضرت بی بی زہرا کریمہ دی شان دے اندر اللہ نے قرآن نازل فرمایا۔ ویسے اس آیت دے ما قبل اور ما بعد والیاں آیتاں نو ویکھیے، ادا سیاق و سباق ویکھیے تے ایک گل اظہر من الشمس ہو جاندی ہے کہ انہاں آیتاں دے اندر اللہ نے حضور دیاں ازواج مطہرات، حضور دیاں بیویاں، ساڈیاں اہل ایمان دیاں مادران شفیق، ساڈیاں مومنہ دیاں ماما آباد رہو، مومنہ دیاں ماما دا اللہ نے ذکر خیر کیتا ہے تے شانہ بیان کیتیاں۔ لیکن قبلہ صرف اہل بیت حضور دیاں بیویاں ہی نہیں، او بھی اہل بیت نے جنہاں نو اللہ نے اہل بیت چ شامل فرمایا، تے او بھی اہل بیت نے جنہاں نو اللہ دی دتی اتھارٹی نال، طاقت نال، اللہ دے دتے اختیار نال میرے آقا نے اہل بیت چ شمار فرمایا۔ میں صدقے جاواں قبلہ گل کولوں نہیں کر کے جاواں گا۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں دسنا وا اللہ نے اس آیت دے اندر کنہاں دی شان بیان کیتی ہے۔ بابا جی آیت تطہیر دی گل کر رہے ہیں تے اج آیت تطہیر دی ہی گل کرنی ہے، صرف توجہ کرنا۔ ابو سعید خدری کہندے نے میں دسنا ہے اس آیت دے اندر اللہ نے کنہاں دیاں شاناں بیان کیتیاں، جی دسو نا ابو سعید خدری۔ آپ فرماندے نے کوئی تے او نے جنہاں نو اللہ نے فرمایا اہل بیت، تے کوئی او بھی نے جنہاں نو مصطفیٰ نے رب والی زبان نال فرمایا اہل بیت۔ فرمایا او بھی اہل بیت تے اے بھی اہل بیت۔ تے میں انٹروڈکشن کروانا، میں متعارف کروانا، اللہ نے اس آیت دے اندر کنہاں دیاں شاناں بیان کیتیاں؟ فرمایا 5 بندے
किन्ने बंदे? 5 बंदे। ऐ अबू सईद खुदरी केड़े केड़े 5 बंदे जिन्हां दी शान इस आयत के अंदर बयान की थी? फरमाया पहले मुस्तफा, दूजा अली, तीजी फातिमा, चौथा हसन, पंजवा हुसैन। मैं सदके जावा, एक कराना मेरे मुस्तफा दा कराना, एक कराना ज़हरा करीमा दा कराना, जिन्हां दियां शाना सुनने वास्ते अज सारे टाइमली तशरीफ ले आए हो। मैं कुर्बान जावा बाबा जी। ओए अज असी सारे नहा धो के गुसल करके अहले बैते किराम दियां शाना सुनना आए आ। ओए अज फैलाओ ना दामन अपने, अज फैला लो दामन, चोलियां फैला लो। अज दी तकरीर विचों इंशाअल्लाह ज़हरा करीमा दा जिक्र, उन्हां दे जिक्र और फैजान नाल अपनियां चोलियां लबालब भर के जाना है। मैं सदके जावा, केड़ा कराना, केड़े कराने दी गल कर रही है? मैं कुर्बान जावा ओ कराना, ओ कराना, मैं कुर्बान जावा ओ केवला ओ कराना जिस कराने तो सारी कायनात दे करानियां नूं कुर्बान कीता जा सकदा है। जिंदाबाद जिंदाबाद आबाद रहो, जिंदाबाद उसी यार शान अहले बैत। मैं सदके जावा, इस कराने तो सारी कायनात दे कराने कुर्बान। बाबा जी शेर पढ़ लिए तो मजा आ जाएगा। मैं कुर्बान जावा, सदके जावा, ओए बड़ा ऊंचा बड़ा सोना घराना पंज तन दाए। मेरे नाल मिल के कह रहे हो कि बला मजा आवेगा। बड़ा ऊंचा बड़ा सोना, वाह वाह, हाँ बड़ा ऊंचा बड़ा सोना घराना पंज तन दाए। बड़ा ऊंचा बड़ा सोना घराना पंज तन दाए। ते रुतबा सारी आबाद रहो। क्या बात है कि बोला अल्लाह तुहानू सलामत रखे, अल्लाह बहुत सारिया बरकतां नाल नवाजे। ते रुतबा सारी दुनिया तो यगाना पंज तन दाए। ताजदारे खत्म नबुव्वत। जिन्होंने बंदियां ने केवला हाथ नहीं चुके, की समझा मैं? कोई हाथ नूं प्रॉब्लम है तुहाडे केवला इन्हां हत्थां नहीं ते गवाहियां देनियां ने कियामत वाले दिन। या अल्लाह सानू जहन्नम च ना पाई, असीं तेरे महबूब दी अहले बैत दे बारे उठदे रहे हां। मैं सदके जावां उच्ची आवाज नाल ताजदारे खत्म नबुव्वत। बड़ा ऊंचा बड़ा सोना घराना पंज तन दाए। ते रुतबा सारी दुनिया तो यगाना पल यगाना पंज तन दाए। मैं सदके जावा किबला केड़ा घराना, की शाना ने इस घराने दिया। मैं तुहानू ले चलना है हजरत अनस बिन मालिक दी खिदमत दे अंदर। बाबा जी हजरत अनस बिन मालिक ने रिवायत की थी। आप फरमाते ने, ओए सुनो जरा अहले बैते मुस्तफा दे घराने दी शान। आप फरमाते ने हुजूर जदों मदीने शरीफ तशरीफ लेके आए ना, बाबा जी 6 महीने तक 6 महीने तक केवल पता नहीं की सुनना है तुसी। जे तुसी इस गल ते भी नहीं बोले तो पता नहीं कदों बोलना है। ओए 6 महीने तक हजूर अलैहिस्सलातो वस्सलाम दी ए रूटीन रही, ए मामूल रहा, ए रूटीन रही। हुजूर जदों सुबह उठदे सन नमाज़े फजर वास्ते, ते हुजूर फजर पढ़न तो पहले अपनी शहजादी हजरत बीबी ज़हरा करीमा दे दरवाजे ते जांदे सन। ते उथे खड़े होके ऐलान करदे सन, उथे खड़े होके हुजूर आवाज देंदे सन। की कहंदे सन? अस्सलाता या अहलल बैत, अस्सलाता या अहलल बैत। ओ मेरे घर वाले हो, उठ जाओ नमाज दा वेला हो गया।
ہائے اٹھ جاؤ نماز دا ویلا ہو گیا تے نال ہی آیت تطہیر اے آیت تلاوت کرتے سن انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ بابا جی 6 مہینے تک حضور علیہ الصلوۃ والسلام بی بی زہرا کریمہ دے دروازے تے کھڑے ہو کے آیت تطہیر تلاوت کرتے رہے۔ پھر مینوں کہن دیو حضور علیہ الصلوۃ والسلام نے ساری کائنات کو پیغام دیتا او خبردار ایس دروازے دا لحاظ رکھنا، ایس دروازے دے پیچھے رہن والے دی شان دا خیال رکھنا، اے کوئی عام بندے نہیں ہو نے جنہ دیاں طہارتاں تے پاکیزگیاں اللہ نے قرآن دے اندر شامل فرمائیاں نے۔ اے اونے او جنہ دیاں طہارتاں جنہ دیاں پاکیزگیاں نو اللہ نے قرآن دی زینت بنایا ہے۔ میں صدقے تے قربان تے نثار جاواں اللہ تعالی نے اللہ دے حبیب نے 6 مہینے تک نماز دا ہوکا دیتا اپنے گھر والیاں نو اپنے بچڑیاں نو 6 مہینے تک نماز دا حکم دے کے نا تے تانوں مینوں دس دیتا اوے خبردار اپنی اولاد نو نماز تو غافل نہ سمجھنا، اپنی اولاد نو نماز دی تلقین کرتے رہنا۔ تے اگلا جملہ شان صاحب ہن جڑا میں جملہ پڑھن لگیا ہے نا چس نہ آوے تے کہہ دیا جے میں آج آدھا گھنٹہ پہلے ہی تقریر ختم کر دیاں گا تے جے چس آ جائے تے قبلہ پھر نعرہ کھڑے ہو کے بجنا چاہیے مزہ آوے او قبلہ صدقے جانا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے 6 مہینے تک کنہاں نو نماز دا فرمایا۔ اے کون نے جنہاں نو حضور نماز دا کہہ رہے نے؟ کون نے اس دروازے دے پیچھے؟ کون نے جی؟ حضرت بی بی فاطمہ زہرا، حضرت مولا علی، حضرت مولا امام حسن، مولا امام حسین۔ اوے میں صدقے جاواں قبلہ جے تسی نالا بولے میں علامہ لے کے جاواں گا دل دے اندر۔ اوے ذرا جاگ کے سننا میری گل نو۔ اوے جنہاں نو 6 مہینے تک حضور نماز واسطے اٹھاندے رہن او سجدیاں تے سر نہ کٹامن تے ہور کی کرن، او نیزے تے چڑھ کے قرآن نہ سنامن تے ہور کی کرن۔ زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت۔ اچھی یار جنہوں نے ہاتھ نہیں چکے تہاڈی عظمت نو بھی سلام ہے۔ تاجدار ختم نبوت میں قربان جاواں فرمایا اے او نے جنہاں نو 6 مہینے تک مصطفیٰ فرما دے رہے اٹھ جاؤ نماز واسطے، پھر انہاں نے سجدیاں چ سر نہیں کٹانے تے ہور کی کرنا ہے، پھر انہاں نے نیزیاں تے چڑھ کے قرآن نہیں سنانے تے ہور کی کرنا ہے۔ ایک کرانا آباد رہیے بابا جی، ایک کرانا ہے میرے مصطفیٰ دا بڑا اونچا بڑا سونا گھرانا پلج تن دائے بڑا اونچا۔ آصف صاحب کیا بات ہے کہ بلا اج تے ٹائم لی تشریف لاؤ تے سنو اج تقریر تے مزہ لو۔ بڑا اونچا بڑا سونا گھرانا پلج تن دائے تے رتبہ ساری دنیا تو یگانا پلج تن دائے، پیغمبر بھی صحابہ بھی ولی سارے بھی واصف نے۔ کہ بلا اے واصف کینو کہندے نے؟ اس میں فائل دے بدن تے واصف یعنی تعریفاں بیان کرنے والا۔ آباد رہو، تعریفاں بیان کرنے والا۔ شاعر پتہ کی کہہ رہے ہیں؟ شاعر کہہ رہی ہے حضور دی اہل بیت ہووے جیدیاں توصیفاں جیدیاں تعریفاں وہ صرف رب بھی نہیں بیان کردا، رب دے پیغمبر بھی بیان کردے نے، حضور علیہ السلام دی امت دے صحابہ بھی بیان کردے نے، حضور دے ولی بھی بیان کردے نے تے رب دے فرشتے بھی بیان کردے نے۔ پیغمبر بھی صحابہ بھی ولی سارے بھی واصف نے، لباں تے نوریاں دے بھی ترانہ پر۔ کیا بات ہے کہ بلا اج تے لگدا قسم کھا کے بیٹھے ہو بولنا ہی نہیں۔ وہ جیڑے قسم کھا کے آئے ہو منہ تھلے کر لو، جیڑے زہرا کریمہ دا ذکر سننا آئے ہو اچھی آواز نال بولو سبحان اللہ۔
لباتے نوریاں دیوی ترانا پنج تن دائے زہیرونا دے رنگ وچ رنگ لے اپنی ذات نو انج تو زہیرونا دے رنگ وچ رنگ لے اپنی ذات نو انج تو کوے دنیا کہ او ویکھو دیوانہ پنج تن دائے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قبلہ بہت شکریہ چلیے اگے میں صدقے جاواں جنہاں نو اللہ نے بابا جی فرمایا نا اللہ نے جنہاں نو اہل بیت فرمایا ساڈا انہاں نو بھی سلام ہے جنہاں نو حضور علیہ السلام نے اہل بیت فرمایا ساڈا انہاں نو بھی سلام ہے میں تواڈے سامنے حدیث پڑھن لگی ہے مسلم صحیح مسلم شریف دی حدیث میں صدقے جاواں بابا جی میرے ول ویکھنا قبلہ مسلم شریف دی حدیث پڑھن لگی ہے تے راوی کون ہے اوے روایت کنے کی تھی راویہ عتیقہ صدیقہ میری اماں عائشہ نہیں قبلہ سارے نہیں بولے مینوں لگدا ہے اما عائشہ دے منن والے نہیں بیٹھے جیڑا منن والا بیٹھا سچی باں نو چکو ذرا تے چک کے فرما دیو سبحان اللہ کیا بات ہے قبلہ اما عائشہ تو صدیقہ بابا جی اے آج اپنی سکی ماں دے کوئی شکوے کرے کوئی شکایتاں کرے سکی ماں دیاں اپنی ماں دیاں کوئی شکایتاں کرے تے کی آندے ہو یار تو تے حلال دا ہی نہیں ہے اوے تو اپنی ماں دیاں شکایتاں کردا ہے ماں دیاں اوے جیڑا سکی ماں دیاں گستاخیاں تے شکایتاں کرے او تے حلال دا نہیں تے جیڑا ساری کائنات دے مومناں دی ماں امی عائشہ دیاں شکایتاں کرے قبلہ او حلال دا کیویں ہو سکدا ہے میں صدقے جاواں گلاں پھیلاندے نے کہندے نے اما عائشہ دی انہاں نال عداوت سی نعوذ باللہ دشمنی سی بابا جی مینوں ایک شعر یاد آ گیا اپنے بابا جی دا احسان صاحب کو اڑی نظر کر رہے ہیں کہ بلا بابا جی دیاں سہیلیاں بیٹھیاں نے میرے بابا جی دے منن والے بیٹھے نے اور ایک سرائکی دا شعر پڑھ دے ہوندے سن سرائکی دا آپ فرماندے سن اوے امہاتہم دا مہمانا دساوا محمد دے ازواج ہیں مومنا دیا ماما محمد دے ازواج ہیں مومنا دیا ماما او جاہل حیا کر حلالی دا کم نہیں او جاہل حیا کر حلالی دا کم نہیں اے ماما دے شکوے حرامی کرے نل محمد دا دربار جنت دا ٹکڑا کہ بلا جنہاں نو چس آئیے نا او بندے بولو سبحان اللہ محمد دا دربار جنت دا ٹکڑا اے کیڑا محمد دا دربار اے بی بی عائشہ تو صدیقہ دا حجرہ دے جنت دا ٹکڑا اے بی بی عائشہ دا حجرہ جنت دا ٹکڑا اے او حجرہ جنوں نبی نے فرمایا روضۃ من ریاض الجنہ اے میرا حجرہ میری عائشہ دا حجرہ اے دے جنت دیا باغا بچوں ایک باغ ہے اے جنت دا ٹکڑا صبح و شام نوری سلام کرے نل محمد دا دربار میں صدقے جاواں بابا جی میں روایت پڑھدا ہے جڑی میں پڑھن لگیا سا لیکن اس تو پہلے میں ایک اور روایت پڑھن لگی ہے جس کو پتہ لگے گا اما عائشہ اور بی بی زہرا کریمہ دے اندر محبتاں کتنیاں ڈاڈیاں سن پیار کتنا ڈاڈا سی میں صدقے جاواں ذخائر العقبہ فی مناقب ذوی القربہ دے اندر امام محب الدین طبری علیہ الرحمہ نے روایت کو نقل کیتا آپ فرماندے نے ایک دہاڑے ویڑے دے اندر اما عائشہ تو صدیقہ تے بی بی زہرا کریمہ دوویں ماما تیاں بیٹھیاں گلاں پئیاں کردیاں نے اونچی آواز سے یار اور اونچی آواز سے بس اینا کی زور ہے پھیپڑیاں دے وچ ذرا اندروں سینے دا زور لا کے سبحان اللہ
میں صدقے جاواں وہ دونوں گلاں پئیاں کردیاں نے دونوں بابا جی گلاں کر رہیاں نے دوواں ماواں تے تیاں دے درمیان ایک میٹھا جہا مباحثہ ہو گیا کہ بلا اللہ تواڈے اتھروں نو قبول فرما رہے اللہ انہاں اتھروں نو زندگی دے اندر بخشش دا سبب بنا دے وے آخرت دے اندر ذریعہ نجات بنا دے وے آباد رہو دوواں ماواں تے تیاں دے درمیان میٹھا جہا جھگڑا ہو گیا جھگڑا نہیں سوری میٹھا جہا مناظرہ ہو گیا میٹھا جہا مباحثہ بحث ہو گئی تے بحث دا عنوان کی ہے بی بی زہرا کریمہ کہندیاں نے نی اما عائشہ وہ تیریاں بڑیاں شاناں نے پر میں تیرے نالوں افضل میں تیرے نالوں افضل اما عائشہ نے آکھیا او تیے میں بھی سمجھ دیاں تیری شان اور عظمت تو بھی بڑیاں شاناں رکھ دیئے پر گل اے وے میں تیرے نالوں افضل بی بی زہرا نے آکھیا میں تیرے نالوں افضل حضرت زہرا کریمہ نے آکھیا میں تیرے نالوں افضل جدوں دوواں دے اندر مٹھا جہا مباحثہ تے مناظرہ ہویا اما جی عائشہ کہن لگیاں نیتیے اچھا اے دس تو آنی ہے میں افضل ہاں تیرے کول اپنی افضلیت تے دلیل کی ہے تیرے کول دلیل کی ہے مولانا روم نے نقل کیتا گفتگو رفت در خانہ رسول درمیان صدیقہ و زہرا بطول جدو دلیل منگی نا جدو دلیل منگی بی بی زہرا کریمہ بولیاں ایسی دلیل دیتی کہ مزہ آ گیا آپ فرما دیاں نے گفت اے مادر منت تو افضلم وہ جا کے من مجدات جسم مرسلم میں صدقے جاواں ہن ذرا جیڑی بی بی نے دلیل دیتی نا اس دلیل نو میں اپنی خطابت دا رنگ دے کے پیش کرن لگا توجہ کرنا بی بی زہرا کہن لگی اما تیریاں بڑیاں شاناں او پر ویکھ تے سہی او تو مرید دی بیٹی میں پیر دی بیٹی آئے میں پیر دی بیٹی تو مرید دی بیٹی اوے تو مقتدی دی بیٹی میں مقتدا دی بیٹی تو مقتدی دی بیٹی میں مقتدا دی بیٹی نی اما اوے غور تے کر تو صدیق دی بیٹی میں مصطفیٰ دی بیٹی ہائے میں مصطفیٰ دی بیٹی عظمت آل نبی اور کیا بات ہے جڑے بولے ہو دل خوش کر دیتا ہے کہ جڑے نہیں بول دے تو ہٹی بھی کیا بات ہے دو ہاتھاں نال سلام مل کے کہنا ہے عظمت لوگو عظمت لے نبی بھولنا جانا نہ جانا بھولنا جانا عظمت یا لے نبی بول آباد رہو عظمت آل نبی بولنا وہی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں صدقے جاواں حضرت بی بی آباد رہیے حضرت بی بی زہرا کریمہ کہن لگیاں نی اما تیریاں بڑیاں شاناں نے پر تو مرید دی بیٹی تے میں پیر دی بیٹی تو مقتدی دی بیٹی میں امام دی بیٹی تو صدیق دی بیٹی میں مصطفیٰ دی بیٹی میں تیرے نالوں افضل ہاں حضرت بی بی صدیقہ عائشہ دے چہرے تے مسکراہٹاں آ گئیاں وہ سینے لایا بیٹی نو سینے لایا متھا چومیا تے چوم کے کہن لگی نیتی رانی ہے مصطفیٰ دی شہزادی ہے دینے گی تے کوئی بمب دلیل ہی دینے گی
मैनू पता है तू मदीना तुल इलम दी शहजादी है, तू खत्म नबूवत दे ताजदार दी शहजादी है। और दलील देवेगी देखो सुथरी ते सोनी देवेगी नीठी है, पर मेरे कोलो भी एक दलील सुन ला, एक दलील मेरे कोलो सुन के फिर आप ही फैसला कर दई केड़ा अफजल है केड़ा अफजल है। जी अम्मा जी तुहाडे कोल केड़ी दलील है? आपने फरमाया हजरत आयशा सिद्दीका बिनते सिद्दीक अकबर ने, आपने फरमाया नीति है मैं तेरे बाबा ते अपने शौहर हजरत जनाबे नबी करीम अलैहिस्सलातो वस्सलाम आबाद रहो हजरत नबी करीम अलैहिस्सलातो वस्सलाम को सुनिया सी, एक हदीस सुनी सी, एक कौल सुनिया सी, एक इरशाद सुनिया सी। मेरे नबी अलैहिस्सलाम ने फरमाया सी वो कयामत वाले दिन नेक बीवियां अपने नेक शौहरा दा हाथ फड़ के जन्नत जान गिया। हाय हाय क़यामत वाले दिन मैं कुर्बान जावा नेक बीबियां अपने नेक शौहरा दा हाथ फड़ के जन्नत जान गियां। ओ बीबी ज़हरा करीमा दी मेरी धीए हुण आप ही हिसाब ला ला, क़यामत वाला दिहाड़ा होएगा, जन्नत तू भी जाएंगी जन्नत मैं भी जावांगी। तू जन्नत जाएंगी उंगली तेरी होएगी उंगली तेरी होएगी, हाथ अली मुर्तजा दा होवेगा। मैं जन्नत जावांगी उंगली मेरी होएगी, हाथ नबियां दे ताजदार दा होएगा। सदके जावा हाथ नबियां दे ताजदार दा। हजरत बीबी ज़हरा करीमा ने जदों सुनिया अखियां च अथरू आ गए, रोन लग पईयां। अम्मा सी ना आयशा कोई मां सी ना दिल पसीज गया, फौरन अगा हो के बेटी नु सीने लाया, ला के ना सीने मत्था चुम के आखिया नीति ये क्यों पई रोनी है? मैनू ते वैसे ही एक गल याद आ गई ते मैं सुना दी। वैसे मेरा अपना अकीदा ए वे नीति ये फातिमा अल्लाह ने तेरे सिर दे अंदर जेड़े वाल उगाए ने, काश आयशा तेरे सिर दे वालों विचों एक वाल हुंदी। किबला ए मुहब्बता सन हजरत आयशा सिद्दीका दियां और हजरत ज़हरा करीमा दियां। हुण मैं सदके जावा, हुण जरा तवज्जो करना, मैं मुस्लिम शरीफ दी हदीस पढ़न लगी है। मुस्लिम शरीफ दे अंदर हजरत बीबी आयशा सिद्दीका दी रिवायत मौजूद है। अम्मा आयशा सिद्दीका फरमा दियां ने मैं देखिया खरजन नबी सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम, हुजूर का शान नबुव्वत जो बाहर निकले, जिस वेले बाहर आए ना ते हुजूर ने काली कमली ओढ़ी हुई सी। अम्मा आयशा नक्शा खिंचदियां ने, आप फरमा दियां ने वो जिहड़ी कमली हुजूर ने ओढ़ी हुई सी ना, उस कमली ते उन दे धागे दी कढ़ाई हुई सी। नहीं बड़े घट बंदे नहीं बोले यार। ऊंटा दे कजावे उन्हां दा डिजाइन बनया हुजूर दी कमली ते, उन दे धागे दी कढ़ाई। बाबा जी वैसे मैं तो नहीं पाਉਂਦਾ कढ़ाई वाले कपड़े, तुसा कभी भी नहीं देखिया होगा मैं कोई कढ़ाई वाला सूट पावा, लेकिन साडे उलमा पा लेंदे ने। ते विच बड़े साडे दोस्त वाह जी वाह मौलवी साहब बड़े फैशन लेवल बने हुए हो अज दे, वे कढ़ाइयां कित्थों कढ़ लईयां? मैं क्या भाईया कित्थों कढ़नियां ने? मुस्लिम शरीफ चों कढ़ियां ने। कोई उच्ची ते बोलो यार। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने उनकी कढ़ाई की चादर काली कमली ओढ़ी हुई है। हाय अम्मा आयशा सिद्दीका फरमानिया ने हुजूर अलैहिस्सलाम घरों बाहर आए, चादर कमली उत्ते लई हुई है। जा हसन इब्न अली, जा हसन इब्न अली, अली मुर्तजा दा शहजादा हसन आया, इब्ने शाहे जमन आया, मुहम्मद मुस्तफा दा चन आया। इमाम हसन आए अदखलहू, सरकार ने कमली दे विच दाखिल फरमा दिया ने थोड़ी देर गुजरी जा हुसैन इब्न अली, ओए कौन आया? मेरे नबी दे दिल दा चैन आया। उच्ची आवाज नाल यार, मेरे नबी दे दिल दा चैन आया, खानदाने बनो हाशिम दा जैन आया, ओए अली ते फातिमा दा बचड़ा हुसैन आया। मैं सदके जावा फदखल माहू फेले लाजिम, हुजूर ने कमली च दाखिल फरमा लिया। अम्मा जी आयशा फरमादियां ने जात फातिमा तो ज़हरा,
ہائے میں صدقے جاواں جاءت فاطمہ تو زہرا جدو حسن نو بھی کملی چ لے لیا حسین نو بھی کملی چ لے لیا پھر کون آیا اوے کون آیا قبلہ اکھاں تے دماغ دیاں کھڑکیاں کھول کے بیٹھنا ہن کون آیا طہارتاں تے پاکیزگیاں جنہاں دے دروازے تے باندیاں تے نوکرانیاں بن کے کھلوندیاں نے او بی بی بطول آ گئی ہائے میرے مصطفیٰ دے جگر گوشا بی بی بطول آ گئی اوے جنوں خدیجہ نے جنم دتا بی بی بطول آ گئی اوے جدا بڑا بچڑا حسن بی بی بطول آ گئی جدا چھوٹا بچڑا حسین بی بی بطول آ گئی اوے کون بی بی بطول کون بی بی کریمہ اوے جنہ دے دروازے تے رب دا فرشتہ جبریل بھی بغیر اجازت نہیں آندا اوے جنہ دے دروازے تے رب دا فرشتہ ملک الموت بھی اجازت لے کے آندا ہے او بی بی بطول میں صدقے جاواں ان کے گھر میں بے اجازت جبرائیل آتے نہیں ان کے گھر میں بے اجازت جبرائیل آتے نہیں اور قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت میں صدقے جاواں اے دروازہ سیدہ فاطمہ دا دروازہ ہے اور جتھے ملک الموت بھی اجازت لے کے آندا ہے توجہ تے کر اوے میرے نبی دے وصال دا وقت قریب آیا کنڈا کھڑ گیا حضرت بی بی زہرا کریمہ گئیاں جا کے پوچھدیاں نے کون ہے اکھے میں ایک عرابی ہاں میں ایک پینڈو ہاں سرکار نال ملاقات کرنی ہے ملن آیا ہے فرمایا واپس چلے آ جا حضور ہنے آرام فرما ہوئے نے دوسری بار پھر دروازہ کھڑ گیا کون ہے میں عرابی ہاں فرمایا واپس چلے آ جا حضور دی طبیعت شریف علیل ہے حضور نہیں مل سکتے وہ تیسری مرتبہ جدو دروازہ کھڑ گیا حضور بیدار ہو گئے فرمایا تیے کدے نال گلاں کرنی ہے حضور کوئی عرابی ہے کوئی پینڈو ہے تیجی والا آیا ہے تو نال ملاقات کرنی چاہتا ہے میرے آقا نے فرمایا فاطمہ آ میرے سینے لگ جا آ رج رج کے ٹھنڈ پا دا اے کوئی عرابی نہیں اے کوئی پینڈو نہیں اے تے ملک الموت تیرے ابے نو لین آیا ہے اے تیرے ابا جی نو لین آیا ہے اچھا ابا جی یہ ملک الموت ہے تے اینے دے کدے کسے تو اجازت نہیں منگی ابا جی آج اجازت کیوں منگدا ہے اے تے تی روندی ہوے ماں نو لے آوندا ہے پتر روندا ہوے باپ نو لے آوندا ہے پیارے روندے ہون پیاریاں نو لے آوندا ہے اے تے اجازت نہیں منگدا بابا جی آج اجازت کیوں منگدا ہے فرمایا بیٹی فاطمہ اوے ادھر حکم خدا ہے ادھر تیرا حیا ہے ادھر حکم خدا ہے ادھر تیرا حیا ہے واپس جاندا نہیں اندر آوندا نہیں ادھر حکم خدا ہے ادھر تیرا حیا ہے او بی بی بطول میں صدقے جاواں او بی بی بطول جدا پردہ مسلم جدا حیا مسلم او جدے پردے جدے حیا دیاں گلاں آسماناں تے رب دے فرشتے بھی کردے نے میں صدقے جاواں او بی بی بطول جدے سر دے والا تو لے کے پیراں دے ناخناں تک کدی کسے غیر محرم نے نہیں دیکھیا جدوں دیکھیا یا ابا مصطفیٰ نے دیکھیا یا شوہر مرتضیٰ نے دیکھیا یا بڑے پتر حسن مصطفیٰ نے دیکھیا یا چھوٹے بچڑے حسین سید الشہداء نے دیکھیا ہائے لو قبلہ بابا جی ویسے جنہیں تسی بیٹھے ہو نا سارے انو میرا سلام ہے قبلہ میری ٹوٹی پھٹی تقریر سننے واسطے میں نو عزت دین آندے ہو سارے انو میں سلیوٹ کرنا ہے لیکن قبلہ بالخصوص اے میرے بابا جی دے پرانے ملنا لے حاجی عبدالستار صاحب حاجی عبدالغفار صاحب بھائی اکرم صاحب حاجی شریف صاحب قبلہ تو انو دادا سلام ہے میرے ورگے کم علم بندے نو سننے واسطے آندے ہو عزت دین دے ہو میں صدقے جاواں میں قربان جاواں اے تواڈے آن دا مول پان لگے ہیں تے اپنے بابا جی دا ایک شعر سنان لگے ہے ہائے بابا جی پڑھ دے سن اور سر دیاں زلفاں تے رہ گئیاں ایک پاسے وہ جدی ویکھی نہ کسے پیراں دی تلی ہووے
وہ جس دے پتر حسنین جے وہ لال ہومن تے سرتاج جس دا مولا علی اٹھی آواز سے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری سرتاج جس دا مولا علی ہووے میں صدقے جاواں اے دے حیا والی بی بی کہ حیا نو بھی ناز ہے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا یہ او بی بی ہے جنہیں پردہ ایسا کیتا خدا دی قسم پردے نو ناز ہے جنہیں حیا ایسا کر کے دکھایا کہ حیا نو بھی ناز ہو گیا ہے میں صدقے جاواں میں نے دو تین اشعار یاد آ گئے پڑھ نہ لئیے ہیں آج بابا جی آج کرنٹ پورا دے تار جڑی ہے مدینہ شریف میں تمہیں مشورہ دیا گا اج اپنے اپنے دل دیاں منتاں تے مراداں دل چ رکھ کے تے میرے نال حضرت بی بی زہرا کریمہ دا ذکر کرو خدا دی قسم اس ذکر دا صدقہ تہاڈیاں ساریاں دعاواں نوں اللہ قبول فرما لے گا ہائے صدقے جاواں پیر سید ظہیر شاہ صاحب جنہوں اسی ملے سو تھے انہاں دا کلام قادری پتر تو میرے کو یہ اکثر فرمائش کر کے شعر سننا ہونا ہے آج فرمائش نہ کر آج میں آپ ہی سنان لگیا ہے صدقے جاواں حضرت پیر ظہیر شاہ صاحب فرماندے نے حضرت بی بی زہرا دا حیا ہووے جیدے ول ویکھ کے حیا نو بھی ناز ہو گیا پردہ ہووے جیدے ول ویکھ کے پردے نو بھی ناز ہو گیا صدقے جاواں حیا حیا نو سکھاوے نبی دی دھی رانی قبلہ ہے ذوق مل کے پڑھن دا چکو حضرت سارے ہاتھ اللہ انہاں ہتھاں نوں کدی کسے کمینے دا محتاج نہ کرے تھلے نہیں کرنے تے میرے نال مل کے اے جڑے لفظ نے نا نبی دی دھی رانی اے سارے نے کہنے نے حیا حیا نو سکھاوے نبی دی دھی نبی دی دھی رانی حیا حیا نو سکھاوے نبی دی دھی قبلہ ہاتھ تھلے نہیں کرنے جو تک میں کلام پڑھ لیا کو 2-4 منٹ بعد لگ جائیں تے لگن دینا اج صاحب جڑا زہرا کریمہ دے ذکر دے نہ کران گے حیا حیا نو سکھاوے نبی دی دھی رانی نہ کیوں بطول کہاوے نبی دی دھی کیا بات ہے نبی دی دھی رانی بنا کیوں بطول کہاوے نبی دی دھی ہائے پڑھیے اگلا شعر زمانے بھر دی خواتین نو شریعت دا نمونہ بنے کے وکھاوے نبی دی نہیں قبلہ میرے معیار دی آواز نہیں میں بھی تے روزہ رکھ کے بول رہا قبلہ تانوں کی گل ہے اونچی آواز سے نمونہ بنے کے وکھاوے نبی دی دھی تے قبلہ تواڈے نام حضور دے سارے غلاماں دے نام شیر کرن لگے آئے نہ تھوڑ مند تینوں کوئی روے نہ لوڑ کوئی اوے کرم دی خیر جے پاوے نبی دی دھی نہیں قبلہ میں باوضو ممبر تے بیٹھیا تہاڈی آواز نہ مینوں مزہ کوئی نہیں آ رہا کہ قبلہ اینی آواز نہ تہاڈے خطیب نوں مزہ نہیں آ رہا تے آقا نوں مزہ کیویں آئے گا میرے نال مل کے کہنا ہے نمونہ بنے کے وکھاوے نبی دی دھی کرم دی خیر جے پاوے نبی دی دھی
تے ہے حاصل کلام شیر پیش کرن لگا سارے کلام دے وچوں سارے تو بمب شیر ہونا آیا ہے میں صدقے جاواں ہے حکم رب ہے حکم رب کہ جھکا لین سارے نظراں جدوں سن میرے نبی دی شہزادی دا حیا میرے نبی دی شہزادی دا پردہ سن ہے حکم رب کہ جھکا لین سارے نظراں جدوں گزر کے حشر چو جاوے نبی دی دھیرانی ہاں گزر کے حشر چو جاوے نبی دی قبلہ ہاتھ تھلے ہو گیا شیر ایک ادھا ہی رہ گیا ذرا چکو ہاتھ سارے میرے نال مل کے کہنا ہے گزر کے حشر چو نبی دی دھیرانی تے خدا پاک کہے گا نبی کریم دے نال بہشت آ کے وساوے نبی دی دھیرانی بہشت آ کے وساوے نبی دی آخری اللہ یا رسول اللہ میں صدقے جاواں لو جی قبلہ آخری شعر ہے زندہ باد آباد رہو آباد رہو قبلہ آخری شعر جھکاوے سیس ایک قبلہ سیس سمجھ دے کہ کہنے سر سر نو کہندے سیس تے سنو شاعر دا تخیل جھکاوے سیس جے رب دے حضور راتی ظہیر سویر تک نہ اٹھاوے نبی دی دھیرانی سویر تک نہ اٹھاوے نبی دی لو میں نے شان صاحب نے حکم کیتا تھی میں اپنے بابا جی دا تے شعر سناتا کہ بلا میں اپنے والد صاحب دی بھی یاد تازہ کر دیا میرے والد صاحب پڑھتے ہوندے سن تے دادا جی بھی پڑھتے ہوندے سن اوے کون سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ راکعہ ساجدہ نیرہ منورہ عالمہ عاملہ فاضلہ کاملہ اکملہ مکملہ راشدہ مرشدہ ہادیہ مہدیہ نقدیہ کرشیہ بدھیہ آسمہ سائمہ لائقہ فائقہ فاطمہ زہرا ہائے ہائے لو کہ بلا ٹائم اوپر ہو گیا کافی سارا میں روایت مکمل کر لا جی آنکھوں دے حضرت فاطمہ فرمائیے فرما دیا نے حضرت امام حسن آئے سرکار نے کمری سے داخل فرمایا یاد ہے کہ بھول گئے ہو امام حسین آئے سرکار نے کملی سے داخل فرمایا جاءت فاطمہ الزہرا سلام اللہ علیہا حضرت فاطمہ آئیاں سرکار نے کملی سے داخل فرمایا جاء علی بن ابی طالب ہو علی آ گیا قبلہ کی نا ہے تہاڈا میرے دوست بیٹھے ہوئے نے فیصل صاحب اے تہاڈے نام کر رہے ہیں جملہ کیڑا علی مرتضی اوے جنے نا تو اج بھی خیبر دیاں دیواراں کب دیاں نے وہ علی مرتضی حضرت مولا علی آئے سرکار نے کملی سے داخل فرما رہا ہن کملی سے ہو گئے چار کنے ہو گئے چار تے خود نبی ملا کے کنے ہو گئے پانچ جدو پانچ ہو گئے نا حضور نے اٹھائے ہاتھ اللہم ہؤلاء اہل بیتی یا اللہ اے نے میرے اہل بیت
اے نے میرے اہل بیت تے نال ہی حضور نے آیت تطہیر تلاوت کی تھی، فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، فرمایا لوگو سن لو، وہ طہارتاں پاکیزگیاں طہارتاں وہ جنہاں دے قدماں نال لگی ہوئی خاک نو بھی چومدیاں نے، وہ پلیدیاں ناپاکیاں جنہاں دے قدماں دی خاک تک بھی نہیں پہنچ سکدیاں، انہاں وچوں اے چار بندے نے جڑے میری کملی دے وچ داخل نے۔ کہ بلا کملی ایک سی بس آخری گل تے میری تقریر ختم، ہن نقطہ سننا وچوں جڑا روایت وچوں نقطہ نکلیا او سننا، کملی ایک سی تے وچ حضور، کملی بھی ایک، چادر بھی ایک، وچ تن بھی ایک۔ ہائے کہ بلا کیا بات ہے، تسی سمجھ گیا میں کی کہنے لگا ہے، کملی ایک، چادر ایک، وچ تن بھی ایک۔ حضرت امام حسن آئے، چادر ایک سی تن دو ہو گئے، چادر ایک سی تن دو ہو گئے۔ حضرت امام حسین آئے، چادر ایک ہی رہی تن تین ہو گئے، تن تین ہو گئے، تین تن ہو گئے۔ کہ بلا تو کی پتا میں کی کہی جانا، تن تین ہو گئے، تین تن ہو گئے۔ پھر حضرت فاطمہ آئی، چادر ایک کوئی رہی تن چار ہو گئے۔ پھر حضرت مولا علی آئے، چادر ایک کوئی رہی تن پانچ ہو گئے، تن پانچ ہو گئے، پانچ تن ہو گئے، پانچ تن ہو گئے، تن پانچ ہو گئے۔ میں صدقے جاؤ وہ کہندے نے جی یہ پانچ تن پاک دی اصطلاح کتھوں کڈ لئی، وہ میں کیا مسلم شریف چوں کڈی ہے، اور کتھوں کڈی ہے؟ کہندے نے کتھوں کڈ لئی، او بھائیا مسلم شریف پڑھ کے تے ویکھ، مسلم سے لکھے نے پانچ تن پاک۔ میں صدقے جاواں تے میں قربان جاواں، کوئی رجس بھی پاس آ نہ سکے اور گناہ گرد راہ کو بھی پا نہ سکے۔ اینو بٹھا لو یار، صدقے جاواں سبحان اللہ فرماؤ ذرا۔ میں ختم کرنے لگا تقریر، میں نے پتا ڈاٹا ٹائم اتنے ہو گیا ہے، لیکن قبلہ زہرا کریمہ دا ذکر ہوندا ہوئے تو میرا تو دل کرتا میں شام تک ہی کرتا رہا ہے۔ کوئی رجس بھی پاس آ نہ سکے، گناہ گرد راہ کو بھی پا نہ سکے، اور بیان کر رہا ہے خدا کا کلام، ہو آل نبی پہ درود و سلام۔ تسی بھی کہہ رہے ہو سرا سارے، ہو آل نبی پہ درود و سلام، ہو آل نبی۔ لاؤ نعرہ، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، شان پنجتن پاک، شان پنجتن پاک، اکھ دی ٹھنڈک دل دا چین۔ کہ بلا بہت شکریہ، اللہ تواڈے ذوق نو سلامت رکھے، اگلے جمعے اسی ذوق نال ٹائم تے تشریف لے